آخیا انج لگتا ہے جی میں رات والی خواب دے پورا ہون دا ٹائم قریب آ گیا. اندر جناب حضرت عاتقہ آئیاں آ کے آخیا بی بی حضرت خدیجہ الکبریٰ نا ہاتھ بن کے انج کھڑیاں ہو گئیاں. توجہ انج کھڑیاں ہو گئیاں. حضرت حضور نے اعلان نبوت کیتے نہیں عمر ہوئی ہے 25 سال. لوگ آندے نے نبی 40 سالوں تو بعد بنتا ہے. حضرت خدیجہ نے کنے دسیا سی؟ بک بک کر دیں بک بک. وہ تینوں گھروں سالن شناختی کارڈ بخان تو بغیر نہ دوجی واری ملے تو بکواس حضور دی ذات تے کرے. حضور نو پتہ نہیں, حضور تے نبی کو نہیں سن, تینوں کنے دسیا حضور؟ تو پڑھیا نہیں وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ. عالم ارواح وچ بھی رسول سن, اج بھی رسول نے, قیامت تک اللہ نے انہوں رسول تے نبی بنا دیتا. سامعین محترم آکھیا جی انج جنا کھڑیاں ہو گئیاں ادب دے نال, کدی انج کہندیاں نے. لیکن حضرت عاتقہ نا تھوڑی جی پریشانی دی وجہ تو نا متھے تے پسینہ آوندا پیا, پسینہ آ رہا, گل نہیں پیا کردیاں. حضرت خدیجہ سمجھ گئیاں کہ انہاں نوں کوئی گل ہے کوئی مسئلہ تے جان جھک دیاں, کیونکہ انہاں نے کدی سوال تے کیتے ہی نہیں نا. یہ خاندان لجپال خاندان ہے. شاہ صاحب دی اکھاں چ سنے وڈیاں دی گل سن کے آنسو آ جاندے نے. پورے سادات دی میں نانی جان دی گل پیا کرنا وا, کدی انہاں دے زبان تے سوال تے کدی آیا ہی نہیں نا. جدوں بھی آیا ایہی آیا ہے, کیونکہ دو ہاتھ نے, ایک کہوے تے ایک کہوے. اے ہاتھ تے ہے ہی نہیں نا. اے ہاتھ جناب انہاں دے دروازے تے جدوں بھی کوئی آیا ہے, جو بھی لین آیا ہے, جیڑا بھی آیا ہے, آیا تے خالی ہے لیکن خالی گیا نہیں. سامعین محترم آخیا دل تے نہیں کردا کرن نوں, لیکن مجبوری ہے. میرا بھتیجا ہے, تانوں پتہ ہے, تانوں اس گل دا پتہ ہونا ہے کہ انہاں دا نام محمد ہے. میرے بھائی جناب حضرت عبداللہ دی نشانی ہے, باپ بھی کو نہیں ماں بھی کو نہیں. 25 سال ہوئے اسی شادی کرنی ہے تے حضرت خدیجہ دل دے اندر نا جناب خوش بھی ہوندیاں نے. واہ مولا واہ مولا, راتی خواب دکھائی آ, اج خواب دی تعبیر اکھاں دے سامنے آ گئی ہے. آخیا کہ انہاں دی شادی واسطے سانوں پیسے چاہیے نے, تے انہاں نوں نا جناب تانوں گزارش یہ کرنا آئی ہاں کہ انہاں نوں اپنے قافلے دے نال لے جاؤ, تے انہاں نوں نا کوئی 4-5 اونٹ دے دو, تے جناب تسی تجارت کر کے آؤ گے تے جڑے پیسے بچن گے تے شادی کر دو. حضرت خدیجہ الکبریٰ آندیاں نے تسی انج کرو, کدی کدی پہلے کو تجارت کیتی نے؟ آخیا جی تجارت پہلے کدی بھی نہیں کیتی. آخیا تسی پھر انج کرو کہ انہوں نے سویرے دن چڑھے گا نا کہ میرے کو لے کے نہیں آندیاں, میں انہوں نے ذرا پوچھ گچھ لواں کہ ذرا کیویں کاروبار کریدا ہے, کیویں جناب معاملات نپٹائی دے نے, تو انہوں نے پتہ تاکہ میں انہوں دا انٹرویو لے لواں, انہوں دے کولوں پوچھ گچھ کر لواں. ویکھنا قافلے دے نال کرنا ہے, اتنا مال دینا تے اتنی دور کرنا ہے. انہوں نے میرے کول لے کے آیا جی, جدوں آکھیا نا میں انٹرویو کراں گی, سوال و جواب کراں گی, عاطف نے بول کے آکھیا گا اے خدیجہ تو میرے محبوب کا انٹرویو کی کرنا ہے, میں تے اپنے محبوب نو کل کائنات دے واسطے معلم بنا کے کرنا. سامعین محترم ہن آپ دی پھوپھی جان اٹھیاں نے, گھر دے اندر امام الانبیاء نو لین واسطے چلیاں گئیاں نے. اے تو جناب حضرت بی بی خدیجہ الکبریٰ مسند سجا لے, درمیان دے اندر ایک سفید رنگ دا بریک جالی دار کپڑا پردہ لٹکا دیتا ہے. بی بی نفیسہ نو جناب دروازے تے کھڑا کر دیتا ہے. یعنی دروازے دی وچوں دروازے دی جناب چیت تانی ویکھ, اس جناب دروازے نو تھوڑا جہا کھول کے ویکھی, جدوں سونا آ جاوے مینوں جلدی دے نال آ کے دس دوی. آپ کہندے نے بی بی تساں کی ویکھنا ہے؟ حضرت خدیجہ الکبریٰ یعنی نفیسہ میں اس سونے نو چڑھدیاں ویکھنا ہے, اس سونے دی چال کی ہو گئی ہے, اس سونے دی چال کی ہو گئی ہے. سامعین محترم حضرت بی بی نفیسہ جڑیاں نے دروازے دے وچ کھڑیاں ہو گئیاں, ادھر جناب حضرت جناب امام الانبیاء حضرت عاتقہ دے نال چڑھدیاں اگے اگے پھوپھی جان, پیچھے پیچھے جناب حضرت امام الانبیاء. 25 سال دا سونا شہزادہ, سونا جناب کڑیاں نوجوان, میرے آقا امام الانبیاء دے چہرے تو سورج وانگوں چن وانگوں کرنا پیاں نکلدیاں نے, لیکن میرے آقا دیاں نگاہاں زمین اُتے نے. میرے آقا خرامہ خرامہ چلدے چلدے آ رہے نے. ایک ماہ
ویندیاں نے کدی امام الانبیاء دے ابرو ویندیاں نے کدی امام الانبیاء دے رخسار ویندیاں نے کدی طٰہٰ دی پیشانی ویندیاں نے کدی جناب ماذا والبصر دے نین ویندیاں نے کدی جناب ما ينطق عن الهوى دے لب ویاں ویندیاں نے کدی امام الانبیاء دی زلفاں ویاں ویندیاں نے امام الانبیاء دے جناب حسن دے اندر گم ہو گئیاں نے اج ٹک ٹکی بن کے ویکھی جا رہی نے ویکھی جا رہی نے اور جناب ادھا گھنٹہ گھنٹہ 2 گھنٹے گزر گئے بی بی خدیجہ اکھ بھی نہیں بند پیا کر دیا ٹک ٹکی بن کے امام وقت جو ٹک ٹکی بن کے اج کر کے امام الانبیاء وال ویندیاں نے جناب حضرت عاتقہ کدی اپنے شہزادے وال ویندیاں نے کدی جناب بی بی خدیجہ کبریٰ وال ویندیاں نے اکھ کے جدوں اٹھیاں نے آ کے بی بی خدیجہ دے موڈے تے ہاتھ رکھیا ہے ہاتھ رکھ کے کہندیاں نے بی بی خدیجہ میرا بھتیجا سامنے آ کے بیٹھ گیا ہے جو پوچھنا ہی پوچھنا ہے جدوں اینا جملہ حضرت بی بی خدیجہ نے سنیا ہے اگلا جملہ سنیا نے جواب حضرت خدیجہ دا مچل کے سبحان اللہ کی آواز ہونی چاہیے بی بی خدیجہ کہندیاں نے میاں عاتقہ اپنے پتر نو لے جاؤ اینو کل صبح دن چڑھے گا تے اینو لے آویں تو تے دو دن اٹھا دی گل پئی کر دی تے اینو لے جا میں تے اینو سارے کافر دا مالک و مختار بنا دیتا حضرت عاتقہ اللہ جناب حضرت خدیجہ کبریٰ جہاں نے جدو اینا جملہ سنیا جناب حضرت عاتقہ نے اینا جملہ سنیا حضرت عاتقہ کہنیاں نے بی بی خدیجہ کل تے 2 دن اونٹ دین تو پریشان بھی ہوندی سے اج سارا کارلا اگے لا دتا ہے کی وجہ ہے بی بی خدیجہ بول کے آندیاں نے جنہ نہیں ویکھیا آخیا انہوں نے لے جاؤ تسی تے 2-4 اونٹاں دی گل پئی کر